میری ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا رتبہ کی یہ سجنوں، ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینو جگتے ملیا ماں دیا ہیں دعا، جو بھی مینو جگتے ملیا ماں دیا ہیں دعا، جو بھی مینو جگتے ملیا ماں دیا ہیں دعا، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں۔ انما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ اللہ پاک دی توفیق تو بغیر، اللہ پاک دی رحمت اور اس دی مدد تو بغیر کوئی بندہ نیکی نہیں کر سکتا، اور اللہ دی توفیق اور اللہ دی رحمت تو بغیر کوئی بندہ برائی کولو نہیں بچ سکتا۔ پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہر نماز تو بعد یہ دعا تلاوت فرمایا کر دے، اکثر نمازیاں نو یہ دعا یاد ہے لیکن اس کے معنی اور ترجمے دا پتہ نہیں۔ اسیں بھی پڑھنے ہاں اور ساڈے محبوب بھی پڑھ دے، ربی آئینی علی ذکری کا و شکری کا و حسنی عباداتی کا۔ یہ معنی یہ ہے کہ اللہ مینو توفیق عطا فرما، میری مدد فرما، مینو ہمت اور طاقت نصیب فرما کہ میں تیرا ذکر کرنے والا بن جاؤں۔ اللہ مینو توفیق دے کہ میں تیرا شکر گزار بن جاواں۔ حالانکہ ساڈے پیارے نبی صلی اللہ علیہ وسلم تو ود کے اس کائنات اندر کوئی اللہ دا ذکر کرنے والا نہیں، اور ساڈے نبی تو ود کے کوئی اللہ دا شکر کرنے والا نہیں۔ اس دے باوجود آپ اللہ دی رحمت دا سوال کر دے کہ اللہ مینو توفیق دے، مینو ہمت اور طاقت نصیب کر کہ میں زیادہ تو زیادہ تیرا ذکر کرنے والا اور تیرا شکر کرنے والا بن جاؤں۔ اسی اللہ دا شکریہ بھی ادا نہیں کرتے، اسی اللہ دا ذکر بھی جویں کرنا چاہیے نہیں کرتے، پھر بھی اللہ کو کبھی یہ دعا بھی نہیں مانگتے، یہ توفیق بھی نہیں مانگتے۔ حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ اللہ دے ولی گزرے نے، جلیل القدر تابعی نے، جنہ نے کبائر صحابہ نال اور بڑے بڑے عظیم صحابہ نال ملاقات کی تھی،
حضرت سفیان رحمت اللہ علیہ 107 ہجری وچ پیدا ہوئے اور 198 ہجری وچ دنیا تو رخصت ہوئے. 91 سال آپ دی عمر. 11 سال دی عمر وچ 11 سالہ دا منڈا 9 عمر لڑکا 11 سال دی عمر وچ حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ بیت اللہ شریف دا حج کرنے واسطے گئے. آخو سبحان اللہ. اتنے گل پیسے نال یا جائیداد نال یا دولت نال نہیں بنتی. اللہ دے گھر دی حاضری انہوں نصیب ہوندی ہے جنوں او دی رحمت آواز مار دی. اتنے کروڑا پتی ویکھے نے نوٹاں نال کھیلن والے تے بڑیاں جائیداداں تے دولتاں والے، لیکن یہو جہا جذبہ ہی نہیں، یہو جہا ذوق تے شوق ہی نہیں کہ اسے اللہ دے گھر دا عمرہ یا حج ادا کر لئیے. ادھر دھیان ہی نہیں. ہر سال یہی دھیان ہوندا ہے کہ مال شال چنگا مل گیا، کوئی 2-4 کلے زمین دے بے خرید لیے. حج کرنے والے پاسے یا عمرہ کرنے والے پاسے یا اللہ دے گھر دی زیارت کر لئیے، ادھر کدی ذوق ہی نہیں آیا. 11 سال دی عمر وچ پہلا حج کیتا حضرت سفیان رحمت اللہ علیہ. جدوں بیت اللہ دا حج ادا کردے پئے نے میدان عرفات دی اندر پہنچے، جتنے اسی سادہ لو بندے کہہ دینے ہاں کہ حاجیاں نو حج پڑھایا جاتا ہے. میدان عرفات دے اندر جتھے حاجیاں نو خطبہ دیتا جاتا ہے، جتھے حج پڑھیندا ہے. جدو اس میدان کے اندر پہنچے تو سارے حاجی ساری دنیا اپنی اپنی جگہ سے رب کو دعا پہ کرتے ہیں. کوئی اللہ کو اولاد منگتا ہے، کوئی مال منگتا ہے، کوئی دولت منگتا ہے، کوئی کاروبار منگتا ہے، کوئی رزق منگتا ہے، کوئی صحت منگتا ہے، کوئی تندرستی منگتا ہے. ساری دنیا بھی دعا کر دی. حضرت سفیان رحمت اللہ علیہ بھی رب کو دعا کرتے ہیں تے دعا بڑی اچھی تے بڑی سچی تے بڑی عظیم اور بڑی اعلیٰ قسم کی دعا کی تھی. دعا تے ساری دنیا ہی کر دی نا بیت اللہ جا کے بھی، پر اللہ یہو جی دعا نصیب کر دے. آپ فرما رہے نے اللہم لا تجعلہ آخر العہد منک. اللہ ساری دنیا بیت اللہ دا حج کرنے واسطے آئے، سارے لوگ تیرے کو دعا پہ منگتے نے. اے مالک کائنات، میں تیرا بندہ جو تیرے کو دعا کرنا. اللہم لا تجعلہ آخر العہد منک. اللہ میری اے دعائے، اللہ میری اے درخواست کہ میں ہر سال بیت اللہ دا حج کرنے واسطے آواں. میں ہر سال تیرے گھر دیاں زیارتاں پان واسطے آواں. میں دوبارہ بھی آواں، سبارہ بھی آواں اور بار بار آواں، تیرے گھر دیاں زیارتاں پاواں. اللہ اے چکر اے پھیرا تے میرا آنا آخری پھیرا تے آخری چکر نہ ہوئے. اللہ میں پھیر آواں، اللہ میں پھیر آواں. کتنی پیاری اور کتنی اچھی دعا حضرت سفیان رحمت اللہ علیہ. بعض دفعہ انسان دی زبان دے وچوں کچھ جملے تے لفظ یہو جے ادا ہوندے نے، اللہ پاک اسے ویلے قبول فرما لیندے. بندہ کہندا یار میں اللہ کولوں کچھ ہور منگ لیندا، رب نے میری دعا قبول فرما لیے. اللہ نے جویں میں منگے اوے مینوں عطا کر دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. تے نالے میرے عزیز دوستو بزرگو، جے اوتھے بھی دعاواں قبول نہیں ہونیاں تے کتھے ہونیاں نے؟ رب دا جے بوا کھلا
آوازاں میں آ رہیاں رب دا دے بوا کلا آوازاں میں آ رہیاں پوریاں لوڑاں اللہ کردا جے ساریاں رب دا جے بوا کلا اللہ دے حبیب اللہ اگے فریاد کیتی اللہ نے اسے ویلے پوری مراد کیتی نوری ملائکہ یاد ہے نوری ملائکہ یاد ہے بن کے تاریاں رب دا جے بوا کلا مچھلی دے پیٹ اندر مچھلی دے پیٹ اندر یونس پکاریا اللہ نے رحمت کر کے لایا چا پاریا اللہ نے رحمت کر کے لایا جا پاریا یونس نے اللہ دیا پھر حمدہ پکاریاں رب دا جے بوا کلا آوازاں میں آ رہیاں رب دا جے بوا کلا حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ اللہ پاک دے کولوں دعا کیتی رب العالمین نے اسی ویلے اپنے بندے دی دعا قبول فرما لئی اے دعا کرن تو بعد 79 سال زندہ رہے حضرت سفیان رحمت اللہ علیہ اے دعا منگن تو بعد پہلا حج کرن تو بعد 79 سال زندہ رہے تے ہر سال اللہ دے گھر دا حج ادا کر دے رہے ساری عمر 91 سال 90 تے 91 سال ساری زندگی 91 سال دی عمر دے اندر حضرت سفیان رحمت اللہ علیہ اللہ پاک نے بیت اللہ شریف دے 80 حج نصیب فرمائے 80 حج کیتے حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ اللہ دی توفیق تو بغیر کوئی بندہ نیکی نہیں کر سکتا اور اللہ دی رحمت تو بغیر کوئی بندہ برائی کولوں نہیں بچ سکتا اللہ اکبر میرے پیغمبر اللہ دی مدد اللہ دی رحمت اور اللہ دی توفیق دا سوال کر دے رہے اللہم انی اسألک فعل الخیرات وترک المنکرات اللہ میں تیرا نبی تیرے کولوں نیکی کرن دی توفیق مانگنا اللہ میں تیرا نبی تیرے کولوں برائی کولوں بچن دی توفیق مانگنا وا سبحان اللہ میرے عزیز دوست بزرگوں حضرت حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ اللہ دے ولی تے اللہ دے بزرگ بندے گزرے نے بھائی پھیرو دے اندر زندگی گزارنے والے حضرت حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ بہت اللہ دے نیک بندے تہجد گزار تے مستجاب الدعوات آپ اپنے مدرسے دے اندر اپنے مرکز دے اندر تشریف فرما نے ایک جوڑا آ گیا خام تے بیوی آن کے کہندے نے بابا جی ساڈے واسطے دعا کرو اللہ پاک سانو چھیتی چھیتی مکہ مدینہ وفا دے اللہ پاک بیت اللہ دیا زیارتاں نصیب کر دے جدوں بھی لوگی بیت اللہ دے حج واسطے پیسے دے درخواستاں جمع کروا دے سانو بڑی چنتا تے ساڈے دل دی بڑی خواہش تے بڑی تمنا ہے اسی ہر سال ہی سوچتے رہنے اللہ ساڈا بھی کم بنا دے اللہ ساڈے تے رحمت فرما دے اسی بھی بیت اللہ دا
عمرہ تے حج ادا کریے، لیکن بندہ غریب دیہڑی تے مزدوری کر کے گزارا کرنے والا، محنت مشقت کرنے والا، میرے کولے جائیداد کوئی نہیں، میرے کولے پراپرٹی کوئی نہیں، میرے کولے دولتاں کوئی نہیں، لمبی چوڑی تنخواہ والا ملازم نہیں، میں دیہڑی تے مزدوری کرنے والا بندہ وا، لیکن بیت اللہ دیاں زیارتاں کرن دا بڑا چاہ رکھنا وا، میں مدینہ شہر ویکھن دا بڑا ذوق تے شوق رکھنا وا۔ سبحان اللہ سبحان اللہ، جیڑا بھی مومن تے مسلمان بندا ہے واقعی جناب ہر مسلمان دا جی کردا ہے میں اللہ دے گھر دا طواف کراں، میں مسجد نبوی دے اندر جا کے نمازاں پڑھاں، میں روضہ رسول دے جا کے آپ دی ذات ہدیہ درود پیش کراں۔ سبحان اللہ سبحان اللہ، ہر مومن تے مسلمان دی ایک خواہش تے تمنا ہے آپ جی ساڈے واسطے دعا بھی کر دیو تے نالے سانو کو وظیفہ تے عمل بھی دس دیو، اسی او عمل تے وظیفہ کریے، اللہ پاک ساڈا چھتی کم بنا دے۔ حضرت حافظ صاحب فرمان لگے وظیفہ تانوں دس دینے آ، عمل تے ورد تانوں دس دینے آ تے عمل کرنے واسطے تسی تیار ہو جاؤ۔ حافظ صاحب فرمان لگے پہلی گانے وے 5 نمازاں دی پابندی کرنی پوے گی، سبحان اللہ، پکے نمازی بن جاؤ تے دوسری بات جیڑا میں تانوں وظیفہ دسنا اے وظیفہ تسی اپنی نماز دے اندر کرنا ہے۔ سبحان اللہ، 2 اتحیات والی جیڑی نماز ہے، 4 رکعتاں یا 3 رکعتاں والی جیڑی نماز ہے، اللہ اکبر کبیرہ، آپ صاحب فرمان لگے جب تسی آخری اتحیات بیٹھنا ہے، اللہ اکبر، سلام پھیرنے والا اتحیات جب تسی بیٹھنا ہے، درود پاک پڑھ کے تے نمازیاں ساریاں دعاواں پڑھ کے سلام پھیرن تو پہلے 3 مرتبہ اے دعا پڑھنی ہے، اے وظیفہ تسی نماز دے وچ کرنا ہے، سلام پھیرن تو پہلے تے درود پاک پڑھن تو بعد دعاواں مسنون پڑھن تو بعد کم از کم 3 مرتبہ اے دعا پڑھنی ہے۔ پہلے سپارے اندر موجود ہے، پہلے سپارے دا آخری پایا اللہ فرماندے نے وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ سبحان اللہ سبحان اللہ، ایسے دعا جناب ابراہیم علیہ السلام نے پڑھی سی ادو جدوں بیت اللہ دی تعمیر مکمل کی سی، آپ صاحب نے نماز دے اندر عمل دے وظیفہ دس دیتا ہے، جویں تسی نماز وچ پڑھدے ہو ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ سلام پھیرن تو پہلے 3 مرتبہ دعا پڑھیا کرو، وَأَرِنَا مَنَاسِكَنَا وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا، یہ دعا پڑھیا جے اللہ آسانیاں فرما دین گے۔ سبحان اللہ سبحان اللہ، انہاں بندیاں نوں تے بڑا ذوق تے بڑا شوق ہے، اے خاوند تے بیوی ایک تے نماز 5 گانا دی پابندی پہ کردے نے، ایک تے پکے نمازی بن جاندے نے، تے دوجا اپنی نماز دے اندر اے عمل تے وظیفہ پڑھنا انہاں نے شروع کر دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، اے عمل کردے نے وظیفہ کردے نماز دے اندر۔ میرے عزیز دوست بزرگو، ہن اللہ پاک نے پہلے سال ہی اس جوڑے دا کام بنا دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، ایسیاں اللہ پاک نے برکتاں فرمائیاں تے رحمتاں فرمائیاں، ایسی اللہ پاک نے آسانی فرمائی۔
او مسبب الاسباب کدی اپنی جیب والے نہ ویکھیا کر میں کنگلا تے ماڑا تے غریب بندہ میں دیہڑی مزدوری کرن والا بندہ میں کتنے لاکھ روپیہ خرچ کر کے بیت اللہ دا عمرہ کر سکنا وا میں کتوں 2.5-3 لاکھ روپیہ لیا کے تے بیت اللہ دا حج کر سکنا وا میرا تے اپنا پیٹ بڑی مشکل نال پورا ہوندا ہے میں بچیاں دا روزگار بڑی مشکل دے نال چلا رہا وا جدوں او آسانیاں پیدا کرن دے ہوندا ہے تے ایہو جے رستے پیدا کر دیندا ہے بندے دی سوچ دے اندر بھی نہیں انسان دے وہم و گمان دے اندر ہی نہیں میرے عزیزو اے وظیفہ تے عمل پہ کر دے نے اللہ پاک نے پہلے سال ہی آسانیاں فرما دتیاں نے اللہ اکبر کبیرہ او آدمی خود بیان کردا ہے جن نے آپ جا کے حافظ صاحب دے کولوں اے عمل دے وظیفہ پوچھیا ہے آندے مولوی جی 2-4 مہینے گزرے نے اللہ پاک نے آسانیاں تے رحمتاں فرما دتیاں نے میں اپنے واسطے اور اپنی بیوی واسطے حج دے پیسے تار دیتے نے سبحان اللہ مینوں پتہ نہیں میری دولت وچ برکت کتھوں آ گئی میرے پیسیاں دے اندر اللہ پاک نے کیویں رحمت فرما دیتی ہے اللہ اکبر کبیرہ او میاں کبھی اپنے دل کی دنیا آباد کر کے تے ٹھڈوں تے نیتوں صاف ہو کے مخلص بن کے اللہ پاک دے کولوں دعا کر اللہ آسانیاں فرما دین گے اللہ والے نے بڑی سونی دعا دیتی ہے اللہ کر منظور دعائی سن عرب پاک لے جائی اللہ کر منظور دعائی سن عرب پاک لے جائی سانو عرب پاک لے جائی سانو عرب پاک لے جائی سونا کعبہ تے مسجد نبوی سانو ہر سال وکھائی اللہ کر منظور دعائی سانو عرب پاک لے جائی پئی جگہ وچ دعائی نہیں شہر نبی دے اکائی پئی جگہ وچ دعائی نہیں شہر نبی دے اکائی جتے پہلی وہی سی آئی اللہ اکھی غار وکھائی اللہ کر منظور دعائی سن عرب پاک لے جائی جو پتھر خلیل نے لائی اسماعیل بڑھائے بیڑے اسماعیل بڑھائے بیڑے اسماعیل بڑھائے جسے حاجر چکر لائے سن صحتا نال بڑھائی اللہ کر منظور دعائی سن عرب پاک لے جائی نگاہ جرے اسود آوے ساڈے ٹھنڈ کلیجے پاوے ساڈے ٹھنڈ کلیجے پاوے ساڈے ٹھنڈ کلیجے پاوے ہر روز ختم ہو جاوے سن زمزم رج بلائی اللہ کر منظور دعائی سن عرب پاک لے جائی اللہ اے جننے بیٹھے نے گناہگار تے ضرور نے مگر تیری رحمت دی امیدوار نے اللہ سب نو بیت اللہ دی زیارت نصیب فرما اللہ سب نو مکہ مدینہ دی حاضری نصیب فرما سبحان اللہ سونے روزے دی شان نرالی جس دوروں چمک دی جالی جس دی دوروں چمک دی جالی جس دی دوروں چمک دی جالی شام منگی گنبد والی
سانو ایسے سال پہنچائی اللہ کر منظور دعائی سانو عرب پاک لے جائی سونا کعبہ تے مسجد نبوی سانو ہر ہر سال وکھائی اور ذرا پیار تے محبت دے نال دو چار گلاں کتاب و سنت دی روشنی اندر اللہ سبحانہ و تعالی نے فرمایا انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وجاہد من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله اللہ پاک فرما دے نے ہدایت والے بندے صراط مستقیم والے بندے رب دی رحمت اللہ دی جنت دے حقدار بن والے بندے انہاں بندیاں دی پہلی نشانی اے وے اللہ دے گھراں نال پیار کردے نے مسجداں نال محبت کردے نے مسجداں نال پیار کردے نے یامر مساجد اللہ میرے مسلمان ویرا کے دوستا اپنے سینے دے اندر مسجد دی محبت مسجد دا پیار تے ادب تے احترام پیدا کر لے جیڑا بندہ اللہ دے گھر نال پیار کردا ہے آقا فرماندے نے قیامت والے دن اللہ پاک اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دین گے سبحان اللہ کدی نہ سوچیا کر اے بھابیاں دی مسجد کدی نہ سوچیا کر اگے بندیاں دی مسجد سنیاں بریلویاں دی مسجد کم از کم اینی تے گل سوچیا کر اے مسجد اللہ دا گھر اللہ دا گھر سمجھ کے مسجد نال پیار کرنے والا بن جا اللہ دا گھر سمجھ کے مسجد دا ادب تے احترام کرنے والا بن جا مسجد دی رونق تے زینت بن جا اللہ دے گھراں نو آباد کرنے والا بن جا اللہ تیرا گھر آباد کر دین گے سبحان اللہ تانوں یاد ہوئے گا مدینہ پاک دے اندر ایک عورت مسجد نبوی دی صفائی کر دیے اللہ نو پیاری ہو جاندی ہے میرے پیغمبر نے اس عورت دی عزت عظمت شان تے مقام ظاہر واضح فرمائیے نبی پاک علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اس بی بی دے جنازے اندر میں شریک نہیں ہو سکیا اس بی بی دے کفن دفن دے اندر میں شریک نہیں ہو سکیا صحیح بخاری دی حدیث ہے دلونی علی قبریہا اے میرے صحابہ مینوں دسو اے مسجد دی صفائی کرنے والی اے مسجد دی خادمہ اللہ دے گھر دے اندر جھاڑو مارن والے اللہ نو پیاری ہو گئی ہے تے میں او دے جنازے اندر شریک نہیں ہو سکیا اج پتہ لگیا ہے او بی بی فوت ہو گئی ہے مینوں دسو او دی قبر کتے مینوں دسو او دی قبر کتے صحابہ میرے پیغمبر نو اس فوت شدہ بی بی دی قبر دے تے لے جاندے نے میرے پیغمبر نے اس عورت واسطے رحمت بخش دی دعاواں کیتیاں نے جڑیاں جنازے وچ دعاواں پڑھیاں جاندیاں نے اللہ دے پیغمبر اس خادمہ واسطے دعاواں پہ منگدے نے اللہ اکبر کبیرہ مسجد امام دا ادب تے احترام سکھ لو اپنے خطیب دی عزت سکھ لو مسجد خادم نو ہر ویلے جھڑکاں دتی رکھنا ہے مسجد خادم نو سارے نمازی گلاں کیتی رکھدے نے اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر تے اینی عزت عظمت ادب تے احترام پہ دیندے نے اللہ اکبر کبیرہ میرے سونے نبی سپیشل تے خصوصی طور تے اس عورت دی قبر تے جا کے رحمت بخش دی دعاواں پہ
کرتے ہیں. اللہ اکبر کبیرہ. ایک اور حدیث پاک سن لو. نبی پاک علیہ السلام فرماندے نے جڑے بندے اللہ دے گھر نو آباد کرتے ہیں انہاں دے اس نیک عمل دی وجہ تو اللہ پاک بڑیاں سختیاں دور کر دیندے نے, بڑے بڑے عذاب اللہ ٹال دیندے نے. اس واسطے سونیا اللہ دے گھر نو آباد کریا کر, مسجد تو نفرت نہ کریا کر, اللہ دے گھر نال پیار تے محبت کریا کر. بندہ کسے دے ماتحت ہوئے نا, اللہ اکبر, اے اپنے نیک نو پوچھو دسیوں بغیر, اپنے صاحب تے اپنے افسر دی اجازت تو بغیر چھٹی نہیں کرتا, غیر حاضری نہیں کرتا. یہ ڈردا رہتا ہے اگر میں 2-4 چھٹیاں کرنی تو میرے نیک نے مینو نوکری تو چھٹی کروا دینی ہے. اگر میں 2-4 غیر حاضریاں کرنی میرے صاحب نے میری چھٹی کروا دینی ہے, میرے افسر نے میری ملازمت کو چھٹی کروا دینی ہے. اور دیکھ لے دنیا کے اندر اپنے نیک تو بڑا ڈرنا ہے, اپنے صاحب کے افسر تو بڑا ڈرنا ہے. تو سونے کم از کم اینی گل پہ سوچیا کر. اور اللہ پاک کی ذات جو ہے سراپا قیوم ہے, رب کی ذات تو بڑی غیرت والی ذات کائنات اندر کوئی نہیں. اللہ کی قسمیں غیرت والی ذات ہے, میرا رب بڑا قیوم ہے. اللہ اکبر. ایک نیک تے صاحب کو اپنے افسر کو ڈرنا ہے, اپنے دفتر جا کے, اپنے ادارے جا کے, اپنی دکان پہ جا کے ٹائمو ٹائم حاضری دینا ہے. چھٹیاں بار چھٹی برداشت نہیں, غیر حاضری سانو گوارا نہیں. کیوں بھی جیڑا بندہ غیر حاضریاں کرنا والا ہوئے یہو جا نوکر تے ملازم سانو چنگا لگدا. اب بولتے نہیں, جیڑا غیر حاضریاں کرنے والا بندہ ہوئے سانو چنگا لگدا, یہو جا شگرد استاد نو چنگا نہیں لگدا. اللہ اکبر کبیرہ. یہو جا نوکر, یہو جا ملازم اپنے صاحب نو چنگا نہیں لگدا. اللہ اکبر کبیرہ. تے تو ویکھ لے اللہ دے گھر وچوں کنیاں غیر حاضریاں کردا رہنا ہے, مسجد وچوں کنیاں چھٹیاں کردا رہنا ہے. اگر دنیا دا نیک تے صاحب تے تیرا افسر ملازم تو چھٹی کروا سکدا ہے, کہ میاں دے اللہ دے گھر وچوں چھٹی تے غیر حاضری کردا رہے گا, میرا رب تینوں جنت تو چھٹی کروا دے گا. پھر میاں اللہ دی رحمت تو تیری چھٹی ہو جائے گی, اللہ دی جنت تو تیری چھٹی ہو جائے گی. رب دی رحمت نصیب نہیں ہوئے گی, اللہ دی جنت نصیب نہیں ہوئے گی. تھوڑی جنی سوچ پیدا کر لے, مسجد وچ آمنا حاضری دے رب دی, مسجد وچ آمنا حاضری دے رب دی, اشر نمازیاں دی چھوٹ ہوئے سب دی. وضو والا جسم جاسی نور وچ رنگیا, 5 ویلے اللہ دی نماز پڑھ بندیا. وہ شیطان آنکھ لگ کے نہ جاوی چولی ٹنگیا, 5 ویلے اللہ دی نماز پڑھ بندیا. اللہ میں جنہ مرضی زور دیوا, جنہ مرضی بیان کرا, بھائی نماز فرض ہے, نماز پڑھنی چاہیے. اس مسئلے دا ہر بندے نو پتہ تے علم ہے. تو سونیو اپنے دل وچ شوق پیدا کر لو, اپنے دل اندر نماز دا جذبہ پیدا کر لو. ایک حدیث سنا کے میں گل اگے چلاوا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما میرے پیغمبر دے فرسٹ کزن لگدے نے, چچا داد پائی نے. حضرت عباس آپ بھی صحابی نے, حضرت عبداللہ آپ بھی صحابی نے. ادھی رات ویلے تہجد دی نماز ویلے میرے پیغمبر نے عبداللہ واسطے برکت دی دعاواں کیتیاں نے. اللہ میرے عبداللہ دا سینہ کھول دے, اللہ میرے عبداللہ دا شرع صدر فرما دے, اللہ میرے عبداللہ نو قرآن و سنت
سنن دی فقاہت نصیب کر دے۔ اور تہجد ویلے ادھی رات ویلے میرے پیغمبر نے برکت دیاں دعاواں کیتیاں نے۔ حضرت عبداللہ بن عباس کہہ دو محبت نال رضی اللہ تعالی عنہما، اللہ اکبر کبیرہ، عمر وڈیری ہو گئی تے اکھاں دی بینائی خراب ہو گئی، اکھاں دا نور ختم ہو گیا ہے، اکھاں دی بینائی تے روشنائی ختم ہو گئی ہے۔ ایک حکیم تے طبیب آن کے کہن لگا حضرت جی میں تہاڈیاں اکھیاں دا علاج کرنا، تہاڈی بینائی بحال ہو جائے گی۔ کیوں بھئی ان اکھاں دی کنوں لوڑ نہیں، بول دے نہیں، ان اکھاں دی ہر بندے نو لوڑ ہے۔ اگر ان دی قدر پوچھنی ہو تے نبی نے لوکاں کولوں پوچھیا کر جڑے گلیاں بازاراں وچ ٹھیڈے کھاندے پھردے نے، سونیا بڑی وڈی اللہ پاک دی نعمت قدر کریا کر۔ حضرت عبداللہ نو حکیم تے ڈاکٹر کہندا ہے میں تہاڈا علاج کرنا تے تہاڈیاں اکھاں یقیناً درست ہو جان گیاں، لیکن ایک شرط ہے دوران علاج چند دنوں واسطے اے میرے ساتھی تینوں نماز چھڈنی پوے گی، نماز چھڈنی پوے گی۔ اے نہیں نہ جاندا میں ایڈی وڈی گل کنوں کہہ رہا وا، میں نبی پاک دے کزن نو کہہ رہا، نبی پاک دے غلام نو کہہ رہا، میں آقا دے صحابی دے پیغمبر دے ساتھی نو کہہ رہا وا۔ او بھائی انہاں دے ایمان کو ساڈے ورگے تے نہیں سی نا، اسی دکان دا بہانہ کرنے آ، اسی مال ڈنگر دا بہانہ کرنے آ، اسی ذمہ نکیاں نکیاں گلاں تے کماں دے بہانے کرنے آ۔ یہی حال ساڈی خواتین دا ہے، یہی حال ساڈیاں عورتاں تے مستورات دا ہے۔ گھراں دے سارے دھندے کر لینے نے، گھراں دے سارے معاملات تے کم کر لینے نے، آویندے دے ساڈیاں ماواں تے بہناں میاں پنڈاں دیاں پنڈاں کپڑے دھو لینے نے، پھر سامنے کپڑے استری تے پریس کر لینے نے، اپنے بچیاں دی یونیفارم تے وردیاں روزانے دھونیاں تے واش کرنیاں تے پریس کرنیاں نے، تین تین گھنٹے کچن دے اندر گزر جاندے، چار چار پنج پنج ڈشاں کھانیاں میں تیار ہو رہی نے، اور اپنے گھر دی صفائی تے ہر روز میاں اللہ اکبر بندہ تھک جاندا ہے کام کردا کردا، لیکن جے نماز دی گل کریے مسلمان پریشان ہو جاندا ہے، جے نماز دی گل کریے اسی بیماریاں دے بہانے بنانے آ، جے نماز دی گل کریے تے بچیاں دے کماں دے بہانے سنانے آ۔ حضرت عبداللہ بن عباس نو حکیم کہن لگا جی تانوں چند دنوں واسطے نماز چھڑنی پے گی۔ گل سمجھا رہی؟ آپ نے پتہ کی جواب دیتا ہے؟ اے گل تسی یاد کر لو۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے نماز دے ضائع ہون نالوں، نماز دے ضائع ہون نالوں انہاں اکھیاں دا ضائع ہونا ہی چنگا ہے۔ اللہ او بھائی مینوں یہو جہا علاج دی لوڑ ہی کوئی نہیں، مینوں یہو جیاں اکھاں دی لوڑ ہی کوئی نہیں جنہ اکھاں دی خاطر نماز چھڈنی پے جے۔ اللہ اکبر۔ اور تو تے میاں بہانے لبدا پھرنا ہے، سر پیڑ جس گھرے ہوندی تو پہلے بہانا بنا کے پیا ہونا ہے، نماز تو چھٹی، مسجد تو چھٹی، قرآن تو چھٹی، روزے تو چھٹی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عبداللہ بن عباس فرمان لگے رضی اللہ تعالیٰ عنہما، آپ فرماندے نماز دے ضائع کرن نالوں اکھیاں دا ضائع ہونا ہی چنگا ہے، مینوں یہو جہے علاج دی لوڑ ہی کوئی نہیں، مینوں یہو جہی اکھیاں دی لوڑ ہی کوئی نہیں۔ میں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سنیا ہے، آپ نے فرمایا من ترک الصلاۃ متعمدا لقی اللہ وہو علیہ غضبان۔ اللہ دے پیغمبر فرماندے نے جڑے بندے نے جان بوجھ کے نماز ضائع کی قیامت والے دن اللہ پاک نال ملاقات کرے گا کہ اللہ دی ذات او دے تے سخت ناراض ہون گے، رب ناراض ہوئے گا۔ اللہ اکبر۔ میاں تیرا دوست ناراض ہو جائے تین روٹی چنگی نہیں لگدی، تیرا بھرا ناراض ہو جائے تین روٹی کھانا چنگا نہیں لگدا، او میاں تیری بیوی
ناراض ہو جائے تینوں دنیا دی کوئی خوشی چنگی نہیں لگتی، لیکن بڑا دلیر ہے مسلمان، بڑا دلیر ہے، یہ روٹیاں بھی چنگیاں لگدیاں نے، یہ خوشیاں بھی چنگیاں لگدیاں نے، یہ سارے معاملات ہی کیتی جاندا ہے، لیکن اللہ دے رسول دی ناراضگی لے کے پتہ نہیں کیویں ٹریا پھردا ہے، کتنی دلیری ہے، کنی جرأت اس بندے دی، رب رسول دی ناراضگی چک کے ٹریا پھردا ہے، حالانکہ دنیا دے اندر اپنے دوست دی ناراضگی برداشت نہیں کیتی جاندی، اپنے سجنا تے بیلیاں دی ناراضگی برداشت نہیں کیتی جاندی، او میاں کوئی رشتہ دار ناراض ہو جائے اسی اپنے بیٹے دی برات بھی روک لینے ہاں، جنی دیر تک چاچے مامے نو راضی نہیں کر لیندے، سجن بیلی نو راضی نہیں کر لیندے، سونے اپنے کردار تے نظر ثانی کر، بڑی تیری دلیری تے جرأت ہے، پتہ نہیں تو کیویں رب رسول دی ناراضگیاں لے کے ٹریا پھرنا ہے۔ اللہ اکبر کبیرہ، میں تینوں محبت دا محسوس دینا چاہنا، میں تینوں کتاب تے عمل تے دعوت ذکر دینا چاہنا وا، اللہ اکبر کبیرہ، اے دس مینوں خاک دائیں ایتھے مسلمان تو نہ پڑھدا نماز تے نہ کھولدا قرآن تو، اے دس مینوں خاک دائیں ایتھے مسلمان تو نہ پڑھدا نماز تے نہ کھولدا قرآن تو، آئے تیرے دے پاپیاں دا دل بھی نہیں ڈولدا، اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا، اوے بندیا تو یاد کر اللہ بے نیاز دی، حشر وچ پوچھ پہلا ہوے گی نماز دی، اوتے رب بندیاں دے اوے عملاں نو تولدا، اوتے جان پنچھی جیڑا تیرے وچ بولدا، اوے بندیا تو یاد کر اللہ محبوب نو رو تیرے چھڈ جانا، خالی وجود نو بھریا غرور دیا، بدیوں ڈولدا، اڈ جان پنچھی جیڑا تیرے وچ بولدا۔ اللہ مینوں تانوں بیماریاں کولوں بچا کے رکھے، بندہ بیمار ہو جائے، بیٹا بیمار ہو جائے، بیٹی بیمار ہو جائے، میاں سی اپنی جان بچاؤ واسطے ایڑی چوٹی دا زور لا دینے آ، زمین دا قلعہ ویچ کے اتنے لا دینے آ، ہسپتالاں دے دھکے برداشت کرنے آ، لوکی مشورے دیندے نے، اسی اپنی جان بچاؤ واسطے لاہور دے ہسپتالاں دے چلے جانے آ، اسی اپنی جان بچاؤ واسطے میاں کراچی اسلام آباد باہر کے ملکاں دا سفر بھی کر لینے آ، بندہ بیمار ہو جائے اسی اپنی تے اپنے اولاد کی جان بچاؤ واسطے امریکہ تے لندن جان واسطے بھی تیار ہو جانے آ، ارے دنیا دیا ساریا قربانیاں دین واسطے تیار ہو جانے آ، نہ اپنی ملازمت دی پرواہ کرنے آ، نہ اپنے کاروبار دی پرواہ کرنے آ، نہ اپنے وطن دی پرواہ کر، سب کچھ لٹ جائے، سب کچھ مک جائے، میری جان بچ جائے، میرے پتر دی جان بچ جائے، کیوں بھائی اسی بیماری تو جان بچان واسطے دنیا دیا ساری محنتاں تے کوششاں کر لینے آ، لیکن میں محبت پوچھاں گا جیڑی زبان کلمہ پڑھن والی ہے، کلمہ پڑھن والی زبان ہے تے کلمہ پڑھن والا جیڑا بندہ ہے، ہن دیانتداری نے دسیا جے مسلمان جیڑا ہوندا ہے، مسلمان ہے، اصلی مسلمان ہے، انہوں جان پیاری ہوندی کہ ایمان پیارا ہوندا ہے؟ ہن سارے نہ بولیا جی، اور جیڑا اصلی مسلمان ہوندا ہے ایک نمبر مسلمان، دو نمبر مسلمان تے ساری دنیا ٹری پھردی، جیڑا ایک نمبر مسلمان ہے انہوں ایمان پیارا ہوندا ہے کہ جان پیاری ہوندی ہے؟ ویکھ لے دوستا تو اپنی جان بچان واسطے کی کچھ کرنا ہے،
لیکن سونے اپنا ایمان بچانے واسطے اپنا ایمان بچانے واسطے کدی پورا بھی کوشش نہیں کی تھی۔ تیری بیٹی نے ترک نماز کی بیماری لگی ہوئی ہے، تیرے جوان بیٹے نے 30-35 سال کو نماز چھڈن کی بیماری لگی ہوئی ہے، یہ ایمان تباہ ہو گیا، برباد ہو گیا، یہ اسلام نال تے کلمے نال تعلق ختم ہوندا پیا ہے، تینوں فکر ہی کوئی نہیں، تینوں دھیان ہی کوئی نہیں، نہ اپنے ایمان کی پرواہ کرنا ہے، نہ اپنے دھیاں دے پتراں دے ایمان کی پرواہ کرنا ہے۔ اللہ میں اشارہ کیتا ہے، عقل مند واسطے اشارہ ہی کافی ہوندا ہے۔ اللہ سمجھن دی توفیق دے وے۔ میں تین محبت دا پیغام دیواں، اللہ فرماندے نے ایمان والے بندے، اللہ اکبر، تے ہدایت والے بندے او نے جڑے اللہ دے گھراں نو آباد کرن والے، من آمن باللہ والیوم الآخر، اور اللہ دی ذات تے پختہ ایمان رکھن والے، دن قیامت تے پکا یقین رکھن والے، وہ انج نہیں کہندے کھورے قیامت آنی ہے کہ نہیں آنی، انہاں دا ایمان پختہ ہے، یار باقی قیامت آنی ہے، مر کے اللہ دے سامنے کھڑا ہونا تے زندگی دا حساب دینا، اللہ دی ذات دے بھی پختہ توقع تے ایمان تے تماد رکھ دینے۔ ساڈا مشکل کشا کائنات دا اللہ ہے، ساڈا حاجت روا اللہ ہے، ساڈیاں بگڑیاں بنان والا اللہ ہے، او کسو کے ویلے کم آن والا اللہ ہے، ساڈے نفع نقصان دا مالک اللہ ہے۔ اللہ دی ذات پختہ ایمان رکھن والے انہاں دا اے عقیدہ تے ایمان پختہ بن جاندا ہے کہ داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں، داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں، غنی میرا اللہ بڑے، غنی میرا اللہ بڑے، سب دیاں چولیاں، داتا ایک تے منگتے منگتے ہی لکھاں دیاں ٹولیاں، خالق مالک رازق عالی، داتا اسی فقیر سوالی، خالق مالک رازق عالی، داتا اسی فقیر سوالی، او بنی اسی منگتے سارے، موڑے چولیاں کبھی نہ خالی، او بنی اسی منگتے سارے، موڑے چولیاں کبھی نہ خالی، منگتے فقیراں دیا، منگتے فقیراں دیا، سمجھدا بولیاں، داتا ایک منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں، پانی اتے فرش بچھا کے ہم بعد سمان ٹکا کے، پانی اتے فرش بچھا کے ہم بعد سمان ٹکا کے، روشن کیتا جگ تمامی، چند تے سورج بلب جگا کے، روشن کیتا جگ تمامی، چند تے سورج بلب جگا کے، ملیا مدار اس کو، ملیا مدار اس کو، جب کھولیا، داتا ایک تے منگتے ہی منگتے لکھاں دیاں ٹولیاں، غنی میرا اللہ بڑے، سب دیاں چولیاں، داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، اس عقیدے نو اپنان والے، من آمن باللہ والیوم الآخر، تیسرے نمبر دے فرمایا وا آت الزکاۃ، اللہ پاک دے رستے دے اندر مال خرچ کرن دا جذبہ رکھدے نے، اللہ دے رستے اندر خرچ کرن والے، اپنے مال دی زکات ادا کرن والے، زمینداروں اپنی فصل تے اپنی گندم دا عشر
اجر ادا کرنے والے سبحان اللہ غریباں یتیماں مسکیناں تے ماڑیاں لوکاں دا حق ادا کرنے والے اللہ اکبر کبیرہ کسے دا حق کھانا چنگی گل کیوں بھائی کسے دا حق کھانا ظلم ہے نا اس واسطے جڑے لوگ اپنی فصل دا عشر ادا نہیں کرتے جڑے لوگ اپنے مال کی زکات ادا نہیں کرتے نہیں یتیماں دا حق کھا کے ظلم پہ کرتے ہیں غریباں دا حق کھا کے ظلم پہ کرتے ہیں وہ مسکیناں دا حق کھا کے ظلم پہ کرتے ہیں اللہ تینوں مینوں اس ظلم تو محفوظ فرما لے اللہ فرماندے نے الذین ينفقون بالسراء والضراء وہ ہر حال وچ اللہ دے رستے اندر مال خرچ کرن دا جذبہ رکھدے نے تھوڑے نال تھوڑا تے زیادہ نال زیادہ جداں دے پیر فرماندے نے ایمان والے ہو ایک کھجور دی 2 روپے دی کھجور ہے ایدی کی ویلیو ہے فرمایا ایک کھجور یا ادھی کھجور اللہ دے رستے دے اندر خیرات کر کے صدقہ کر کے اپنے آپ نو جہنم دی اگ کولوں بچانا پوے تے بچا لو اللہ اکبر کبیرہ میں تینوں محبت دی دعوت دیندا جانا اللہ اکبر کیتا مال تینوں رب جو عطا بندیاں اونوں راہ وچ رب دی لوٹا بندیاں کیتا مال تینوں رب جو عطا بندیاں اونوں راہ وچ رب دی لوٹا بندیاں ضائع ہون تو جے اس نو بچانا چاہنا ہے بینک رب دے جمع پھر کرو بندیا مال ملیو جوڑے نو ایک بدل رب دا نال مین چاہندے مال کدی نہیں لبدا یہ نہ سوچیا کر مینوں دال آون دے بڑے ول آندے نے میں چلاکیاں تے ہوشیاریاں بڑیاں جاننا مال ملیو جوڑے نو ایک بدل رب دا نال مین چاہندے مال کدی نہیں لبدا دولتاں تے مان تینوں نہیں سجدا لکھاں تے کروڑا پتی ہو گیا ماڑے بھرا والے ویکھنا بھی پسند نہیں کردا مسلمانا اپنی مسلمانی تے غور کر لے کرے دولتاں تے مان تینوں نہیں سجدا ہوے لکھ تے کروڑ بندہ نہیں رکھدا نام اللہ دے جو تیرے بوئے آ کے منگدا انہوں کر دینا چاہیے آقا بندیا کیتا مال تینوں رب جو آقا بندیا انہوں راہ وچ رب دی لوٹا بندیا مال جوڑ جوڑ دنیا تو ٹر جاوے گا پھر کدی بھی نہیں دنیا دے مڑ آوے گا ویرا بڑا پچھتاویندا پڑھ جو دکھ دے وچ پیا رولا پاویندا تیرے مال دا بنا کے کنجا سپ رب نے اج اپنی دولت تے سپ بن کے بیٹھا ہویا ہے کسے غریب دا حق ادا نہیں کردا رب دے رستے اندر خرچ نہیں کردا تیرے مال دا بنا کے گنجا سپ رب نے تیرے گل وچ دینا تے پاپ پیا کیتا مال تینوں رب جو عطا بندیا اونوں راہ وچ رب دی لوٹا بندیا سبحان اللہ وآت الزکات اللہ دے رستے دی خرچ کرنے والے بندے ہدایت والے نے گنتی بندے نے اللہ دے پیارے نے 5ویں نمبر تے فرمایا وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ
اللہ کی ذات کو لرزاں کرتا رہن والے ہر ویلے اپنے سینے دے اندر خشیت الہی خوف خدا اللہ دے ڈر اللہ دا ڈر تے تقوی رکھن والے سبحان اللہ اللہ کولو ڈر ڈر کے زندگی گزارنے والے میاں جنوں سچ مچ اللہ دا ڈر نصیب ہو جائے سچ مچ اللہ دا ڈر نصیب ہو جائے او میاں جنوں مرن دی قبر دی قیامت دی فکر نصیب ہو جائے وہ کسی نے دا نہیں لاندا بھراواں دے حق نہیں ماردا بہناں دے حق نہیں کھاندا اپنی دھیاں نال ظلم نہیں کردا دھیاں دی وراثت جائیداد بھی انہاں دے حوالے کر دیندا ہے میاں جنوں واقعی اللہ دا ڈر نصیب ہو جائے سود دا پیسہ نہیں کھاندا رب کول ڈرن والا رشوت دا پیسہ نہیں کھاندا اللہ کول ڈرن والا زنا دے اڈے تے نہیں جاندا اللہ کول ڈرن والا چوری بدماشی نہیں کردا اللہ کول ڈرن والا شراب دے نیڑے نہیں جاندا اللہ تینوں مینوں اپنا ڈر نصیب کر دے سبحان اللہ میرے محبوب فرماندے نے جیڑا بندہ اپنی گناہاں نوں یاد کر کے اللہ دے کولوں ڈر کے رو پیندا ہے وہ آنسو اپنی اکھاں دے وچوں بہا دیندا ہے اللہ پاک اس بندے دی زندگی دے سارے گناہ معاف کر کے جہنم تو آزاد کر دیندے نے میں تینوں بڑی محبت نال کتے پیار نال دعوت دے رہا ہاں تو عمر گزاری بندیا ایک اللہ کولوں ڈر ڈر کے تو عمر گزاری بندیا ایک اللہ کولوں ڈر ڈر کے سروں فرض اتاری بندیا تو رب کے سجدے کر کر کے من اللہ دا تو کہنا تو سدا نہیں تے بہنا نہ ریاض نہ کوئی رہنا جو بنے آئے آخر دینا تم ایک دن چلنا کہنا تم بیٹھ تیاری کر کر کے عمر گزاری بندیا ایک اللہ کولوں ڈر ڈر کے پیغمبر رب تو ڈر دی او ڈر دے سی نہیں کر دے نت سر سجدے وچ دھر دے منگتے رنگ دے در دے ہر ویلے جی جی کر دے رہسا پر ٹکڑے جر جر کے عمر گزاری بندیا ایک اللہ کولوں ڈر ڈر دے سبحان اللہ سبحان اللہ کھلا رب دا پاک دوارا او منگتا عالم سارا ہر ایک دا رب سہارا او دے بعد کتے گزارا تے خالی آون والی لئی جاندے چولیاں پار پار کے عمر گزاری بندیا ایک اللہ کولوں ڈر ڈر کے ایک حدیث سن لو تو دعا کرنے ہم نبی پاک علیہ السلام تشریف فرما نے ایک عورت آئی آن کے کہندی اللہ دے رسول مینوں مرگی دے دورے پیندے نے اللہ اکبر دعا کرو اللہ مینوں صحت عطا کر دے یہ نبی پاک نوں اگر ریکویسٹ بھی کر دیے ایک پیغمبر اسلام دے اگے التجا بھی کر دیے سونیا میرے واسطے دعا کرو اللہ مینوں صحت عطا کر دے انہوں نبی پاک علیہ السلام نے اگوں پتہ کی فرمایا آپ نے فرمایا بی بی میں دعا کراں اللہ تینوں صحت عطا فرما دین گے میں تینوں پوچھنا چاہنا آپ نے وہ ایمان ویکھیا وہ اسلام ویکھیا اللہ اکبر آپ فرمان لگے بی بی تینوں صحت چاہیے کہ جنت چاہیے کیوں بھائی آپ نے فرمایا بی بی میں دعا کرا تینوں تندرستی مل جائے گی لیکن میں تینوں دیکھاں آپ نے سوچا بھی میں چیک تے کرا دیکھا تو سی ایمان کیسا ہے فرمان لگے صحت چاہیے کہ جنت چاہیے کہنے لگی اللہ کے رسول جی جنت چاہیے آپ نے فرمایا اگر تو اپنی بیماری تے صبر کر دی رہے گی نا تے میں تینوں اس بات دی ضمانت دینا کہ اللہ تینوں جنت عطا کر دے تو اپنی بیماری تے صبر کر دی رہو تیری جنت دا میں ضامن
یعنی قیامت نو میں جانا تے جنت جانے، رب کولوں میں تینوں جنت لے کے جانا. کیڑی وڈی گل کیتی. تے اس بی بی کرما والی نے آخیا اللہ دے رسول جی ٹھیک ہے میں اپنی بیماری واسطے تندرستی دی شفا یابی دی دعا نہیں لیندی تے اینی کو دعا ضرور کر دیو. آقا اینی کو دعا ضرور کر دیو جدوں میرے تے دورہ مسلط ہوندا ہے، بیماری میرے تے حملہ کر دیے، جدوں مینوں پریشانی بن دیے پھر میرا نقاب کھل جاندا ہے، میرا حجاب کھل جاندا ہے، میرا چہرہ ننگا ہو جاندا ہے، میرا پردہ کھل جاندا ہے. محبوب جی اینی کو دعا ضرور کر دیو اللہ میرے پردے دی حفاظت فرما لے. بیماری نو سینے نال لایا لیکن غیرت تے حیا نو نہیں جان دیتا. اللہ بیماری پسند ہے لیکن اج کل ویکھ لے میں تے تو اپنے معاشرے وال ویکھ لے، مرد ویکھ لو عورتاں ویکھ لو، اسی تندرستی لبن واسطے اسی شفا لین واسطے نہ جانے پتہ نہیں کی شرک دے تے کفر دے کام کرنے واسطے تیار ہو جانے ہیں. اب بول دے نہیں اسی شفا تے تندرستی لبن واسطے پتہ نہیں کی غیر شرعی کام کرنے ہاں تے کی رب رسول دیاں نافرمانیاں کرنے ہاں. یہ آندی سونے میرے واسطے دعا کرو اللہ میرے پردے دی حفاظت فرمائے. آپ نے دعا کی یا اللہ اپنی اس نیک بندی دے پردے دی حفاظت فرما. صحابہ بیان کرتے نے اللہ نے محبوب دی دعا دی برکت نال اس بی بی دے پردے دی ایسی حفاظت فرمائی. اینو بیماری تے آندی سی، دورے تے پیندے سی لیکن کدی ایدا نقاب تے ستر نہیں سی کھلیا، ایدا چہرہ ننگا نہیں سی کدی کسے نے ویکھیا. اللہ اکبر. اس بی بی نے بیماری تے صبر کیتا. آپ فرمان لگے اے میرے صحابیوں او میرے ساتھیوں میرے نمازیوں اگر دنیا تے کوئی جنتی عورت ویکھنی جے اس عورت بلے ویکھ لو. یا اللہ اے ہو جا ایمان نصیب کر دے، یا اللہ اے ہو جا اپنا ڈر تے تقوی نصیب کر دے. جو کچھ بیان کیتا ہے اللہ پاک اپنے دربار اندر قبول فرمائے. جنہ دوستاں ساتھیاں نے اج دا اس پروگرام نو سجایا ہے اللہ میرے دوستاں نوجواناں دی اس نیک کاوش نو قبول فرمائے. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک. اللهم صل علی محمد وعلى ال محمد وبارک وسلم وصلی علیہ. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہ ساڈے بیماراں نو صحت عطا فرما. اللہ ساڈے بیماراں نو اللہ ساڈے بیماراں نو صحت عطا فرما. اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرما. اللہ ساڈے فوت شدگان دی بخشش فرما. کسے دے والدین فوت ہوئے نے، کسے دی اولاد فوت ہوئی ہے، کسے دا بھائی عزیز رشتہ دار، اللہ ساڈے فوت شدگان دی بخشش فرما. اللہ جنی دیر تک سانو زندہ رکھی اسلام تے، موت آوے ایمان تے، اللہ ساڈی دنیا بھی بہتر فرما، ساڈی آخرت بھی کامیاب فرما. اللہ دنیا اندر بھی آخرت اندر بھی عزت اور کامیابی نصیب فرما. اللہ ساڈیاں بیماریاں پریشانیاں دور فرما، ہر قسم دی ازمائش تو محفوظ فرما. اللہ ساڈیاں مشکلاں آسان فرما. ایک بھائی دی مشکل پریشانی اللہ میرے بھائی دی مشکل آسان فرما. اللہ میرے بھائی دا نیک ارادہ پورا فرما. اللہ مشکلاں آسان فرما. اللہ نیک حاجتاں نیک ضرورتاں پوریاں فرما. اللہ نیک دعاواں قبول فرما. اللہ ساڈیاں دینی دنیاوی پریشانیاں دور فرما. مشکلاں آسان فرما. اللہ مشکلاں آسان فرما. یا اللہ سنو ازمائش کو محفوظ فرما. اللہ زندگی اندر مکے بیت اللہ دی حاضری نصیب فرما. یا اللہ بیت اللہ دا حج عمرہ نصیب فرما. اللہ مدینہ پاک دی زیارت نصیب فرما. یا اللہ مسجد نبوی دی نمازاں نصیب فرما. اللہ اس مسجد نو نمازیاں نال آباد فرما. اللہ اس مسجد نو نمازیاں نال آباد فرما. جڑے بندے تیرے گھراں نال پیار کردے نے یا اللہ تو انہاں دے گھر آباد فرما. یا اللہ تمام مسلماناں نو اچھا تے حلال قسم دا روزگار نصیب فرما. اللہ سانو ہر قسم دی محتاجگی کولوں محفوظ فرما. یا اللہ رزق حلال دی فراوانی نصیب فرما.
اللہ رزق حلال دی فراوانی نصیب فرما اللہ جنہ دے والدین دنیا تو فوت ہو گئے بخشش فرما مغفرت فرما رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا جنہ دوستاں ساتھیاں نے خرچ کر کے اللہ اج دا اس پروگرام سجایا ہے یا اللہ اس سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا پروگرام انعقاد پذیر ہے یا اللہ میرے دوستاں دی اس نیک کاوش نو قبول فرما یا اللہ میرے نوجواناں دی جوانی اندر برکت فرما اللہ ایک ایک روپیہ خرچ کیتا قبول فرما یا اللہ رات گئے تک تیرے بندیاں نے بیٹھ کے دین دیاں گلاں سنیاں نے یا اللہ سارے دوستاں دی حاضری قبول فرما یا اللہ سب دا مل بیٹھنا قبول فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه واهل بيت اجمعين برحمتك يا ارحم الراحمين. میری ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا رتبہ کی یہ سجنوں ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں. آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاواں